دیو تے کلمہ حق بلند کر کے کہہ دیو حق لا الہ الا اللہ پڑھئے اللہ پڑھئے لا پھر کیوں نہ کہہ دیا جاواں صدقے کلمے والے تو نبی نوری تاجاں والے تو سنے امت دے رکھی والے تو پڑھئے لا الہ الا اللہ حق لا سبحان اللہ قربان جاواں یہودی کدے اپنے مکان نو تکے کدے رسول اللہ دی ذات نو تکے عرض کرے کملی والیا اے جی تھا کوئی نہیں جتھے میں سونے نو بٹھاواں مہربانی کیتی جے کرم نوازی دے دروازے کھولے نے اللہ اکبر سبحان اللہ ہائے اے مقدس مہینے جدے وچ قرآن نازل ہویا بہت سارے واقعات نے اے بابرکت مہینہ میں جس مہینے وچ میرے کریم نبی علیہ السلام دی پیاری صاحبزادی خاتون جنت دا وصال پاک بھی ہوئے او خاتون جنت فاطمہ او سیدہ فاطمہ جیڑی راتی اپنے بچیاں نو بستر تے سلا کے آپ مسلے تے کھڑی ہو جاندی ہے او میری عویرہ رمضان دا مہینہ سال بعد آیا وے 20 ترابیاں نے بڑی مشکلیں تیرے تے میرے ہوتے کئی جناب 10 تو بعد نس جانے نے کئی میرے وانگوں پڑھ دے ہی کوئی نہیں ہاں کیونکہ بڑا بھاری ہے جی بڑا مشکل ہے روزے بھی نہ رکھن دے بہانے تلاش کر دینے میں آماں تے خاصاں دی گل بھی کرنے غور کریو نہ توجہ کریو نہ واہ سیدہ بچیاں نو بستر تے سلا کے آپ مسلے تے کھڑا ہو جانا سیدہ خاتون جنت نے اللہ دا قرآن پڑھنا شروع کر دینا او فاطمہ او خاتون جنت جدے سامنے کملی والا جائے یا رسول اللہ دے سامنے دی آ جائے نبی کریم کھڑے ہو جانا سیدہ کہن بابا اید نہ کیتا کرو نا کدے پیو بھی دیاں واسطے کھلوتے نے مینو شرم ہوندی ہے کائنات دا والی ہے اللہ دا حبیب ہے کملی والیا میرے واسطے کھلوتا نہ کر نبی کریم دی دا متھا چم کے فرمان فاطمہ میں تیرا حیا کیوں نہ کراں دیئے تو تیو شانہ والی ہے جدا رب دے فرشتے بھی حیا کر دے جے او فاطمہ میرے نبی دا بڑا پیار ہے حضور دیاں باقی صاحبزادیاں بھی ہیں پر یہ سب تو چھوٹی صاحبزادی ہے رسول اللہ دی سب تو چھوٹی دی ہے جناب زینب بھی میرے نبی دی بیٹی جناب رقیہ بھی میرے نبی دی بیٹی ام کلثوم بھی میرے نبی دی بیٹی سب تو چھوٹی جناب سیدہ فاطمہ نے نبی دا پیارے کملی والا ایک واقعی دبا اپنی دی دے گھر تشریف لے گئے نبی کریم نو پتا چلیا میری بیٹی بیمار ہے کملی والا دینو پوچھن واسطے گیا وے دروازے تے دستک دیتی سیدہ فاطمہ نے عرض کی تھی کونے نبی کریم نے فرمایا دیئے دروازہ کھول میں تیرا بابا وہاں عرض کی تھی بابا بیماراں لاغراں اٹھن دے قابل نہیں نالے غریبی نے ڈیرے لالتے نے بابا چادر کوئی نہیں دروازے تک آواں سر کنجا تے پیر ننگی ہوندے نے پیر کنجا تے سر ننگا ہوندے میرے نبی کریم نے اپنی مزمل والی چادر سٹی فاطمہ اے اوڑ کے باہر آ جا
دی بار آئی نبی کریم نے فاطمہ دے چہرے وال ویکھیا کملی والے نے فرما دیے بڑی کمزور لگ دیئے عرض کیتی بابا آج کئی دنوں تو بخار پیا چڑھ دے کھان پین کچھ نہیں ہو رہا نالے بابا کھاواں تے تانا جے کچھ ہوئے تے آج 3 دن ہو گئے نے علی مزدوری واسطے جاندے نے ملدا کچھ نہیں خالی مڑ کے ہوندے نے آقا بیماری دا زور ہے کھان واسطے کچھ نہیں پیا ملدا میرے نبی کریم نے اللہ دے حضور ہاتھ اٹھائے عرض کیتی مولا میں تیرا نبی تیرے کولو کدے کچھ منگیا نہیں میرے گھر وچ غریبی ڈیرے لائے نے ام المومنین حضرت اما عائشہ صدیقہ فرماؤندیاں نے میں نبی کریم دے گھر وچ وجی کی آئی کئی ہفتے تیکر ساڈے گھر دا چولہا کدے نہیں بلیا میرے نبی کریم نے اللہ کولو منگیا نہیں اللہ نے کیا محبوبہ جے کمیں تھی اوت پہاڑ سونا بڑا کے ٹورا عرض کیتی مولا میں آیا سب واسطے وہاں پر میری دعا وے جب تک میں ظاہری طور تے دنیا وچ رواں مولا غریباں وچ رکھی میں جاواں تے غریباں وچ قیامت والے دن بھی مسکیناں چوٹھاویں پر مولا کی کراں پیو وانا برداشت نہیں پیا ہوندا مولا دی حالت ویکھ کے تیری بارگاہ وچ رضا پیا کرنا وا مولا اج تو بعد میری فاطمہ نو کدے مفلس نہ کری یا اللہ میری دی تے ایسی حالت نہ آ جائے کہ کدرے ایدی زبان چو شکوہ نکل جائے شکایت نکل جائے اے میرے مالک اے میرے خالق اے میرے رازق میری فاطمہ نو کدے مفلس نہ کری او فاطمہ جڑی حسن و حسین دی ماں میں علی دی زوجہ وے پھر کیوں نہ کبھی واہ حسن حسین پیارے نے سونے نوری نبی دے تارے نے اوے جنہ دین پیچھے سری وارے نے پڑھیے لا او فاطمہ غالباً میں پچھلے جمعے عرض کیتا سی جنہ پتران دی منت واسطے روزے منے ہیں او فاطمہ نبی کریم خود بیماری دی حالت وچنے زندگی دی آخری لمحات نے سیدہ فرموندیاں نے بابے دے دروازے تے دستک ہوئی خاتون جنت اپنے بابے کل موجود نے پوچھیا دروازے تے جا کے پردہ کر کے دروازے تے آن والیا کونے نبی کریم دے دروازے دی دستکے آن والیا کونے آن والا کہندے بی بی دروازہ کھولو میں عربیاں نبی کریم دا پتہ چلے کملی والے بیمار نے میں حالت پوچھنی ہے خاتون جنت نے کیا آن والیا میں معذرت چاہنیاں بابا سخت بیمار ہے ملاقات دے قابل نہیں چلا جا پھر آ جاویں آن والا چلا گیا اسے دن یا دوجے دن پھر آ گیا دروازے تے دستک دیتی کون ہے اکھی عربیاں نبی کریم دا پتہ کرنا ہے مائی صاحبہ نے کیا مڑ جا بابے دی طبیعت ٹھیک نہیں پھر تیجی واری آ گیا اسے دن یا دوجے دن آ گیا دروازے تے دستک دیندہ وے خاتون جنت دروازے وال جا رہی نے نبی کریم نے فرمایا دیئے کون آندے بار بار رو کی عرض کی تھی بابا کوئی عربی آندہ وے کہندے میں نبی کریم نو ملنا میں حضور دا پتہ کرنا میں آپ نال ملاقات کرنا چاہندے وادلان دے بھید جانن والے نبی کملی والے نے فرما دیئے پردہ کر لے دروازہ کھول دے وہ عرب